السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ، چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور کرو۔ تے thank you so مچ، 1000 سبسکرائبر ہور آ گئے نیں تے پچھے رہ گئے نیں 7000۔ ہاں جی، جدوں ہی لکھ پورا ہویا تے جشن ہوئے گا۔ اوئے ہوئے ہوئے، میں کہنا کہ بلے بلے ہو جانی اے۔ تے ذرا کم کھچ کے رکھو، ترلے، منتاں تے میں کہنا کہ لک دیاں لکیراں کڈھن ڈئے نیں۔ ایہہ کہن ڈئے نیں، مولا دا واسطہ اے، او خان جی اللہ دا واسطہ اے، او سانوں معاف کر کے ساڈے کول معافی منگ لو۔ اوئے کاہدی معافی اے یار؟ او کوئی خدا دا خوف کرو یار، ایہہ کی گل ہو رہی اے؟ ایہو جیہی معافی کدی نہیں تسی دیکھی ہوئے گی زندگی چ۔ ہاں، اوہ ٹل دا زور لا رہے نیں جی کہ کسے طریقے نال خان صاحب سانوں معاف کر کے تے معافی منگ لین۔ ہاں، اور اپنے عجیب ٹلے اتار رہے نیں میدان دے وچ، عجیب و غریب قسم دے، جیہڑے کہ اصلی اور نسلی ٹاؤٹ نیں۔ ہاں، اوہناں دی شکل تے لکھیا، متھے تے لکھیا ہوندا، ٹاؤٹ اے بڑا وڈا۔ اوہ آ کے کی کہہ رہیا؟ جیویں تسی کہہ لو کہ جیدا چنگڑ جیہڑا، ہاں، جیدے دی تیری میں، ہاں، میرا مطلب اے کہ جیدا جیہڑا نا، ایہدی شکل دیکھ کے بندے نوں کوفت ہون لگ جاندی اے۔ ہاں، بندہ کہندا یار کنی لکھ دی پئی اے ایہدے تے۔ ہاں، جنا ایہہ تھیلا، جنا وڈا ٹاؤٹ اے، بے غیرت، پیغام لے کے آیا۔ ایہدا پیغام کی دے رہیا؟ پیغام دے رہیا کہ لو جی، عمران خان صدقِ دل نال معافی منگ لین۔ ہاں، تے سارے ظلم جیہڑے نا، ہر چیز ختم ہو جانے نیں بالکل۔ اقتدار دی راہ وی کھل جائے گی دوبارہ، ہر کم سیٹ ہو جائے گا، ظلم و تشدد بالکل ختم ہو جائے گا۔ ہاں جی، دوبارہ چانس ملن گے، ایہہ اوہ۔ بس کم اک کرن کہ صدقِ دل نال 9 مئی دی معافی منگ لین۔ اوہ 9 مئی جیہدے ایہناں کول ثبوت ہی نہیں ہے۔ اندازہ کرو یار۔ ہاں، اور کہہ رہیا کہ جدوں خان صاحب نے معافی منگی، ہاں، ادھے گھنٹے چ معاف کر دین گے۔ اوئے، ایڈی کاہدی چھیتی اے معاف کرن دی؟ ہاں، اوہ بندہ چلو کوئی معافی منگدا نا، بندہ کہندا، اچھا یار، چلو، سوچدے آں۔ ہاں، کوئی ہفتہ 10 دن دیو سانوں، سوچدے آں، فیر ہفتے 10 دن بعد معاف کر دیاں گے۔ اوہ کہندا، نہیں، ادھے گھنٹے چ معاف، فوراً توں پہلے۔ ایڈی دین دی خوشی۔ اوہ معافی آپ منگ رہے نیں۔ ہاں، لیکن ایہناں نوں چاہیدا اے کہ بھئی اوہ ساڈا جیہڑا نا، ہاں، مٹی ساڈے تے کوئی پا دیوے۔ قبر دے وچ تے پئے نیں تے مٹی نہیں پا رہیا کوئی ہور۔ ہاں، ایہناں دے گناہاں سمیت، جنے ایہناں دے گناہ نیں نا، ہاں، اوہ سارے سمیت قبر چ پئے۔ ہن ایہہ چاہ رہے نیں کہ خان صاحب ساڈے کول معافی منگ کے تے مٹی پا دین۔ ہاں، اوہ مٹی یقین کرو، خان صاحب نے ایہہ جیدے تے پا دینی اے۔ جیدا آپ اوہی قبر، جیدا وی اوسے قبر چ لما پیا اے۔ بے غیرت آدمی، ایسا منحوس آدمی اے، یقین کرو۔ ہاں، اک تے ایہدی شکل، میں بس تہانوں آپس دی گل، مذاق نہیں کرن لگا، صحیح گل تہانوں میں دسن لگا واں۔ ایہہ گل دسی اے مینوں اک جیدے دے کلاس فیلو نے۔ ہاں، جیدے نے سن لئی، جیدے نوں سمجھ آئی۔ جیدے دے بہت سارے کلاس فیلو، جیدا جتھے پڑھدا ہوندا سی یونیورسٹی دے وچ۔ ہاں، تے ہاں، میں نام نہیں دسنا کیہڑی یونیورسٹی چ پڑھدا، لیکن ایہہ یونیورسٹی چ پڑھدا سی جیدا۔ ہاں، تے ایہدے کلاس فیلو جیہڑے سی کافی سارے، اوہناں چ مینوں اک نے دسیا کہ بھئی ایہہ ہن تے بڑا سوہنا ہویا اے۔ میں کہیا نہ کرو یار، ایہہ مذاق اے۔ ہاں، لکھ دی پئی اے ایہدے منہ تے، بے غیرت آدمی دے۔ کہندا نہیں، سچی گل اے، پتہ نہیں کیہڑیاں کریماں کروماں یوز کیتیاں نیں ایہنے۔ ہاں، پتہ نہیں کی ایہنے کروایا وے، ہن تے بڑا سوہنا لگ رہیا۔ میں کہیا تے یار اودوں کی سی فیر؟ تے اوہ مینوں کہن لگے کہ یار اودوں ایہہ جدوں آندا سی نا، یونیورسٹی آندا ہوندا سی، یقین کرو، اک ٹٹی جیہی سائیکل ہوندی سی۔ ہاں، اوہ اینی ایہدے چ بوٹ دی ہوندی سی، 2 کلومیٹر دور توں پتہ لگ جاندا سی جیدا کنجر آ رہیا۔ اوئے ہوئے، ایہہ میں سچی گل دس رہیا، مذاق نہیں کر رہیا، چاہے جیدے کول پچھ لو، کنفرم رپورٹ اے۔ ہاں، اور اینا کو میلا اور اینا کو زہریلا ہوندا سی بے غیرت، ہاں، منحوس آدمی۔ اور ایہہ اینا کو گندیاں ایہدیاں اکھاں ہوندیاں سی نا، ہاں، پیلیاں اکھاں ہوندیاں سی ایہدیاں، تے ایہہ گندی نظر نال کڑیاں نوں دیکھدا ہوندا سی۔ ہاں، بڑا بے غیرت آدمی ہوندا سی۔ ہاں، کیونکہ منحوس اینا ہوندا سی، بو دا ماریا، ٹٹی سائیکل تے آندا سی بے غیرت۔ ہاں، تے کڑیاں نے کی گل کرنا، اوتھے منڈے وی ایہدے کول نہیں سی بہندے۔ کہندے سی، "ایہہ کتھوں آ گیا اٹھ کے یار، ایہہ چنگڑ جیہا بے غیرت آدمی یونیورسٹی آ رہیا، کہ نہا تے لیا کر۔" ہاں، تے کئی کہندے نیں کہ کئی واری ایہنوں چک کے منڈے نہر چ وی سٹ دیندے سی۔ بے غیرتا، گھر تے توں نہاندا نہیں، ایتھے نہر چ نہا۔ کم سے کم ساڈی بو توں تے جان چھٹے گی۔ اینا گندا ہوندا سی، مفلر لے کے آندا سی۔ ہاں، سردیاں دے وچ سائیکل تے، ٹٹی جیہی سائیکل تے۔ ہاں، ایہہ جیدا کنجر بے غیرت۔ ہاں، اوہ شروع توں ایہنوں شوق سی، کہندے کہ ایہنے وڈا آدمی بننا، ایہنے پیسہ کمانا۔ ہاں، پلے ککھ نہیں سی ایہدے۔ ہاں، نہ کوئی پڑھائی چنگا سی، نہ، بالکل فارغ سی ایہہ۔ ہاں، صرف ایہنوں ایہہ سی کہ بس میں جیہڑا نا کوئی ایسا شارٹ کٹ ماراں تے میں بن جاواں۔ اور یقین کرو، دیکھو فیر شارٹ کٹ ماریا ایہنے، ایہنے پھڑی صحافت، صحافت توں سدھا ایہنے جمپ ماری بوٹاں چ، بوٹ ایہنے لشکائے۔ ہاں، باقیاں نوں لیکچر ایہی دیندا اے۔ ایہدے لیکچر سنو نا، اور اللہ معاف کرے، اسی زمانہ جاہلیت چ دیکھدے سی کہ یار بڑا وڈا انٹلیکچوئل اے کوئی۔ ہاں، جیدا کنجر آیا، ایہدی گل سنو، غور کرو ذرا کی کہہ رہیا، شاید کوئی کامیابی دا نسخہ مل جائے۔ ہاں، اوہ جیدا چنگڑ وی پرانے ناولاں توں کہانیاں پڑھ کے سنا دیندا سی۔ اوہ اجے وی سناندا اے بے غیرت۔ ہاں، ایہہ مردانہ دوائی ویچن والا کنجر۔ ہاں، ایہہ جیہڑا نا، ایہہ حساب سی۔ حالانکہ اصل اگر چیز دسدا نا، سچی مچی دسدا کہ بھئی اصل جیہڑی کامیابی دی کنجی اے نا، جیہڑی اپنا کی اے، ہاں، چابی اے، اوہ ایہی اے کہ چابی لوا لو۔ ہاں، اور اپنی اوہ چابی جیہڑی نا لوا کے تے اوہ ہینڈلر نوں دے دیو۔ جتھے بوٹ نظر آئے، اوتھے چٹنا شروع کر دیو۔ صبح، دوپہر، شام، ایہہ نہ دیکھو کہ بوٹ فوجی اے، شریفاں دا۔ ہاں، جیہدا وی بوٹ اے، جو وی مال پانی اے، چاہے ملک ریاض دا بوٹ اے، صرف چٹنا اے تسی، ہور کجھ نہیں۔ ایہہ ایہدی کامیابی دا راز اے۔ لوکاں نوں ایہہ بے غیرت دسدا پھردا کہ جی فلانا کورس کر لو تے فلانا انج کر لو تے انج کر، سب بکواس، دو نمبر۔ اور ہینڈلراں دا بڑا پرانا جیہڑا نا اوہ کلائنٹ اے۔ ہاں، ایہنوں فیر لانچ کیتا تے ایہہ آ کے کہہ رہیا کہ لو جی خان صاحب معافی منگ لو، یہ وہ فلانا ڈھمکانا۔ لیکن فیر لوک تھو تھو اور آخ تھو ایہدے تے وی کر رہے نیں، ہاں، ایہدے ہینڈلر تے وی کر رہے نیں کہ بھئی سدھے سدھے قوم نال تسی معافی منگو آ کے، جو ظلم و ستم تسی قوم نال کیتے نیں، جو بے غیرتی تسی قوم نال کیتی اے، اوہ معافی منگو آ کے۔ ہاں، باقی گلاں چھڈو تسی۔ تے اوہدے بعد اک ہور دگڑ دلا جیہڑا، کی نام اوہدا، اوہ صدیقی، ہاں، صدیقی بیٹھا امب چوپ رہیا تے اوہ لوکی سوشل میڈیا تے گل کر رہے نیں کہ بھئی کیہدا امب چوپ رہیا۔ ہاں، کجھ کہہ رہے نیں کہ یار امب ایہنوں بھجوایا سی کسے اپنے جج نے، ہاں، تے اوہ جج نے ایہنوں بھجوایا امب، تے اوہ امب چوس کے جیہڑا گٹھلی چوس رہیا سی تے اودوں کہن لگا چوس کے کہ نہیں، اوہ گل نہیں جو قاضی دے امب دا سواد اے نا، ہور کسے دے امب دا اوہ سواد نہیں۔ تے اوہ چوس کے جیہڑا نا، قاضی وی بھیجدا نا امب ایہنوں۔ ہاں، قاضی دا پنڈ اے جتھوں توڑدا اے چوری دے امب، اوہ بھیجدا ایہنوں۔ ایہنوں وی قاضی دا امب پسند اے، ہور کسے دا امب نہیں۔ شاید ایہہ وی قاضی دا ای امب ہووے جیہڑا کٹ کے چوس رہیا۔ اک تے ایہہ گل ہو گئی۔ ہاں جی، دوسری گل ایہہ ہو گئی جی کہ اوہ جیہڑا مرزا نہیں، اوہ بے غیرت دگڑ دلہ حرام دا، ہاں، اوہنوں کوئی آرام نہیں زندگی چ، اوہنوں سکون نہیں۔ ہاں، اوہ ہن سدھا کھل کے آ گیا سامنے۔ ہاں، اوہ ہن کہہ رہیا کہ جی دیکھو جی، ایہہ جیہڑے عمران خان تے سدھا اٹیک کر رہیا۔ ہاں، اوہ دیکھو جی، ایہہ مینوں کہندے نیں کہ وک گیا، یہ وہ، آپ ایہناں نے گھڑیاں ویچیاں، فلانا ڈھینگڑا۔ او تیری میں، ہاں، دل تے میرا بہت کر رہیا کہ، لیکن یقین کرو کہ ایسا بے غیرت آدمی اے، جو بندہ ای بے غیرت ہو جائے، اوہنوں بندہ ہن کنیاں گالاں بندہ واہ لے گا۔ لیکن اوہ بے غیرت آدمی اے، ایسا دو نمبر آدمی اے۔ ایہدے واسطے اوہ کسے نے کی خوب کہیا سی، ایہہ ذرا سنو کی کہیا سی ایہدے واسطے۔ اچھا۔ ایہو جیہے بندے ساری زندگی عبادت کردے آ۔ ہاں۔ قبولیت دے ٹائم تے شراب پی لیندے۔ ایتھے رکھ ملنگے۔ یار عجیب یار خبیث آدمی اے، یقین کرو۔ ایسا بے غیرت دگڑ دلہ منحوس آدمی اے۔ ہن تے گالاں وی کہندیاں نیں کہ یار مینوں ایہدے تے نہ پاؤ۔ ہاں، لعنتاں وی کہندیاں نیں کہ مینوں ایس بے غیرت دگڑ دلے تے نہ پاؤ۔ ہاں، اور جیہڑے ایہنوں سندے نیں اجے تک، ایہدے مرید تھوڑے جیہے رہ گئے نیں ہن، زیادہ نہیں۔ ہاں، اوہ وی خدا دا خوف کرن۔ دو نمبر چلیا ہویا کارتوس بے غیرت آدمی اے، وکیا ہویا اے، حرام خور، حرام زادہ، بڑا وڈا بے غیرت۔ اندروں اصلی اور نسلی بوٹ چٹ اے، بڑا وڈا بے غیرت، حرام دا دگڑ دلہ۔ ہاں، بابا جی ہنا دے، یار، اینا غصہ نہ کر۔ ہاں، میں تینوں پہلے وی دسیا جی، ایہدی کوئی گندی اور غلیظ فلم ہیگی اے۔ ہاں، جیہڑی اوہ ہینڈلراں کول پئی اے۔ ہاں، ایہہ نہ ہووے کہ ایہہ کجھ ہور جیہڑا نا ایدھر اودھر حرکت کرے تے اوہ ریلیز۔ میں کہیا بابا جی، ایہدے نالوں چنگا سی، ایہہ یزید دی بیعت کرن نالوں چنگا سی کہ بھئی اوہ اپنی فلم کڈھوا لیندا۔ چلو، کوئی چار بندے شغل لاندے چار دن، لیکن اوہدے بعد لے کہندے کہ چلو یار، کوئی نہیں، مرزے نے توبہ توبہ کر لئی ہوئی اے۔ ہن ایہہ جیہڑی کرتوت مرزا ہن کر رہیا نا، ایہدے توں توبہ وی کر لوے، ہاں، تے فیر وی لوکاں نے نہیں چھڈنا، لوکاں نے ایہی کہنا کہ بھئی لکھ دی لعنت وی تیرے تے، تے تھو تھو اور آکھ تھو وی تیرے تے ملے جا۔ اوہ بابا جی کہندے نیں، یار میرے ولوں وی پا دیو فیر۔ بابا جی کی؟ بابا جی کہندے، لکھ دی لعنت، ہور کی لگی سمجھ۔